اللہ جاندا ہے اللہ دی قسم صحیح مسلمان بننا تے دور دی گل ہے اسی اجے تک صحیح انسان بھی نہیں بن سکے ساڈے اندر انسانیت ہی پوری نہیں آئی ایمانیت تے ہونا بڑی بات دی گل ہے اللہ کرے اسی انسان بن جائیے جدوں انسان بناں گے پھر مسلمان بھی بن جاواں گے اجے تے اسی پکے انسان بھی نہیں بنے انسانیت دا جنازہ ساڈے وچوں نکلیا پیا میں اونوں کیویں انسان مننا جڑا بچیاں نال بدفعلی کرے پھر ویڈیو بنا کے انہاں کول پیسے کھائے میں اونوں کیویں انسان مننا جڑا معصوم بچیاں دے سامنے ایک ماں دی عزت لوٹ لوے مانو کیویں انسان مننا جڑا چوریاں تے ڈکیتیاں کرے مانو کیویں انسان مننا جڑا لڑائی دا کتا تے 4 لاکھ دا بیچے انسان نو 50,000 تے قتل کر دے اللہ دی قسم ہجے مسلمان نہیں ہجے تسی انسان بھی نہیں بنے کوئی انسانیت ہے تے بخا تے صحیح اللہ دا واسطہ انسان بن جاؤ پہلے ہاتھ بننے تواڈے کے انسان بنو میں آپ بھی کہنا میں بھی انسان بنا میں تواڈے تو پہلا گل آپ دی کیتی ہے میرا قصور تواڈے نال بہت ہے اے میرا ہی قصور ہے جو میں پرام تے بیٹھ کے تانوں ہساندا رہا کاش کہ او میں تانوں درس دتا ہوندا تے اج اتھوں تک نوبت نہ دی کاش کہ میں خطابت نو تجارت نہ بنایا ہوندا عبادت بنایا ہوندا تے اج نوبت نہ دی پہلے قصور میرا ہے پھر تہاڈا ہے کردار پیش کیجئے کردار پیش کیجئے کردار پیش کیجئے اللہ دا واسطہ کردار چھڈو سارے کام کوئی جلوساں دی لوڑ نہیں کردار پیش کرو سنو جلوس کڈن والےو جڑے نعرے لاندے جے حرمت رسول پر جان بھی قربان ہے چھڈا تسی جاننا چوننا دینا تواڈے واسطے دی گل نہیں وہ بلال سی جڑا دے گیا جان